السلام علیکم جی، میں تہاڈا ہوسٹ محمد عرفان انصاری تے تسیں ویکھدے پئے جے انٹرٹینمنٹ کلب۔ ساڈے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے کمنٹ لازمی کرو۔ جناب، اسیں ہر دفعہ ساڈی کوشش ہوندی اے کوئی ایسی چیز لے کے آئیے اپنے ویکھن والے بھراواں واسطے کہ جیہڑی اوہناں نوں بہت اچھی لگدی اے۔ اوہ اس کر کے سانوں نا چڑھدے پنجاب توں خاص طور تے بہت زیادہ فرمائشاں آئیاں نیں کہ پیر وارث شاہ دا کلام ہیر تسیں سانوں جناب سنواؤ۔ حافظ فیاض صاحب دے کول اسیں آئے آں جناب، ہیر سناں گے اور تہانوں جنڈیالے دی اوہ دھرتی وکھاواں گے جتھے کہ پیر وارث شاہ نے ایہہ کتاب لکھی اے۔ اج تہانوں جنڈیالہ وی وکھاواں گے اسیں جناب، تے اسیں ایہناں کولوں ایہہ سناں گے ہیر دا کلام۔ اور حافظ فیاض صاحب جی، ماشاءاللہ ایہناں دی بہت آواز اے، بہت زیادہ خوبصورت آواز اے ایہناں دی۔ ایہہ سمجھ لو، انج جیویں سمجھ لو، اللہ دے بندیو، موتی کردے نیں ایہناں دے منہ دے وچوں۔ ایہناں لوک ایہناں نوں پسند کردے نیں۔ چڑھدے پنجاب توں، لہندے توں ایہناں نوں بہت زیادہ پسند کیتا گیا جناب۔ تے اسیں اج اوہناں دے کول پہنچے آں تے آؤ ایہناں نوں پچھنے آں، گل بات کرنے آں اور ایہناں کولوں سننے آں جناب ہیر۔ السلام علیکم جی حافظ صاحب۔ وعلیکم السلام جی بھائی عرفان انصاری صاحب، ماشاءاللہ اسیں بڑے تہاڈے مشکور ہاں اور میں مشکور ہاں اوہناں اپنے سامعین دا جیہڑے کہ سانوں سندے نیں اور بڑا پسند کردے نیں۔ اور اسیں انشاءاللہ العزیز میں اپنے سامعین دے واسطے ایہہ دساں گا، ایہہ کہواں گا کہ سانوں سندے نیں، پسند کردے نیں کہ ہاں جی، اوہ ساڈے کولوں کجھ ہور وی سننا چاہن، پردیسی صاحب دا کلام یا میاں محمد بخش سرکار، عارف کھڑی سرکار رحمت اللہ علیہ دا کلام یا میاں محمد بخش دا یا سلطان العارفین دا کلام سننا چاہن اور کتوں وی فرمائش کرن وی سانوں فلانی جگہ توں دسو، شہزادہ سیف ملوک نے کتھے سفر کیتا اور پردیسی صاحب نے دنیا بارے کی دسیا، اسیں انشاءاللہ حاضر ہاں۔ اور اج اسیں عرفان انصاری صاحب تہانوں دساں گے کہ وارث پاک شہنشاہ نے ایہہ حضور علیہ الصلوٰۃ والسلام دی نعت شریف لکھی اور اس توں بعد سرکار دے یاراں دا ذکر کیتا، حضور دے اصحاب دا، اور اوہناں دے بارے دسیا کہ اللہ رب العالمین نے اوہناں دے درجے کیویں بلند کیتے اور اوہناں نوں اک دوسرے توں ودھ چڑھ کے مقام عطا فرمایا۔ اور اسیں وارث پاک دی زبان دے اندر دساں گے۔ وارث پاک دی جی دھرتی بہت خوبصورت اے، لوکی ویکھن نوں ترسدے نیں۔ ہاں جی، تے اج اسیں ایہناں نوں وکھاواں گے، محسوس تسیں کرنا ویکھن والے ساڈے ناظرین نے۔ جی، انشاءاللہ۔ اور اسیں اج اپنے سامعین نوں دساں گے کہ ایہہ جیہڑا مہینہ رجب شریف دا، اس دے اندر سرکار مولا کائنات دی ولادت پاک وی ہوئی اور حضرت مولا علی شہنشاہ تشریف لے کے آئے۔ ایدوں پچھلا مہینہ جیہڑا حضرت ابوبکر صدیق دا گزریا اور ایہہ جی کل ایمان مولا علی کرم اللہ وجہہ الکریم دی ولادت دا مہینہ اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اور سرکار دے معراج دا مہینہ۔ اگے انشاءاللہ سرکار دے معراج دا وی ذکر آوے گا۔ اور وارث پاک نے سرکار دے مولا علی کرم اللہ وجہہ الکریم دے اور حضور دے یاراں دے بارے کی دسیا؟ کس انداز دے وچ اوہناں نے بیان کیتا، اوہ جی ضرور سناؤ۔ ہاں جی، انشاءاللہ جی، انشاءاللہ جی۔ چارے یار رسول دے، چار گوہر۔ سبھے اک تھی اک چڑھندڑے نیں۔ ابوبکر، عمر، عثمان، حیدر۔ اپنے گنی سوہندڑے نی۔ جنہاں صدق یقین تحقیق کیتا، راہ رب دے سیس وکیندڑے نی۔ ذوق چھڈ کے جنہاں نے زہد کیتا، ہو واہ واہ او رب دے بندڑے نی۔ صوبے چار نی شرع محمدی دے، ملک دین اندر نبی آندڑے نی۔ پائی فتح کر کے جنگ کافراں تے، کیتے تم کفار دے تھندڑے نی۔ یعنی سرکار دے نال حضور دے یاراں نے دین اسلام تے فتح پائی اور کافراں نوں شکست دتی اور کفار دے دھندڑے، یعنی کہ اوہناں دے دھندے مکا دتے، پچھاڑ دتا۔ ہاں جی، وارث پاک شہنشاہ نے کیا خوب لکھیا اور ترجمانی فرمائی آپ نے، اور حضور علیہ الصلوٰۃ والسلام دے یاراں دی بہادری سرکار وارث شہنشاہ نے ہیر دے کلام دے اندر بیان فرمائی ہے۔ اور آپ کی فرماندے نیں؟ نگہبان ہوئے سر امتاں دے، جھولن نبی کریم دے جھنڈڑے نی۔ بازو بند رسول دے ڈلک مارن، ہو سچے چار موتی لڑی گندڑے نی۔ جنہاں فرق ایہناں وچ کجھ جاتا، او دھروں حضور دے گندڑے نی۔ وارث شاہ مدد چارے یار دی جی۔ ہو سکھ لئے فعل جو مندڑے نی، ماشاءاللہ، سبحان اللہ، حافظ صاحب، بہت سانوں مزہ، بہت سرور آیا جناب۔ جی، ماشاءاللہ جی۔ کلام سن کے۔ تے جیہڑے وی ساڈے بھرا ویکھ رہے نیں، اوہ جناب تسیں کمنٹ دے وچ سانوں لازمی دسو، کیونکہ تہانوں ایہناں دی آواز کیسی لگی۔ جنڈیالے واسطے پیر وارث شاہ نے اک دعا کیتی اے، جنڈیالے دی دھرتی دا جیہڑا وی کوئی بندہ اے، اوہنوں جناب پھانسی نہیں لگے گی۔ تے اوہ پھانسی واقعی نہیں لگدی۔ جیوندے وسدے رہوو، رب راکھا، پاکستان زندہ باد، وسدا رہوے ساڈا سوہنا پنجاب۔